خطیب جامع مسجد رحمانیہ کنیا انہوں نے میں دعوت دیسا کہ اپنا مفصل خطاب کریں جناب حضرت مولانا قاری عزیر شاہ صاحب. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يختص برحمته من يشاء والله ذو الفضل العظيم. صدق الله العظيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. ذی قدر ذی وقار سامعین، اج دا ساڈا اتھے اکٹھا ہونا، جمع ہونا یقیناً تواڈے علم دے اندر ہے کہ اللہ نے بھائی وقاص نو رحمت نال نوازے ہے. انہاں دے والد گرامی بھائی ربانی نو اللہ منافع عطا کیتا ہے. میں سنیا ہے بزرگاں کول بھئی اولاد انویسٹمنٹ ہوندی ہے تے اگو پوتریاں پوترے اے منافع ہوندا ہے. وہ میں نے انج پتا چلیا بھی میں پوچھا بزرگاں کول، میں کہا جی اولاد زیادہ پیاری لگ دی ہے یا پوتریاں پوترے؟ انہوں میں نے کہا پوتریاں پوترے. میں کہا کیوں؟ انہوں وقت یہ کمال دی گل کی تھی. انہوں نے کہا اولاد ساری انویسٹمنٹ ہوں دی ہے. تینیہ بندے کہیں کاروبار تے 5-7 لاکھ روپیہ لاوے تے وقت وہ اتنا پیارا نہیں لگتا جیرا 20,000 مہینے بعد نفع لگتا ہے، وہ چنگا لگتا ہے. بہرحال اللہ انہوں نے نوازے ہے بھائی وقاص نو رحمت نال، انہوں نے نفع نال، پروفٹ نال. اللہ پاک تو دعا ہے کہ اللہ تعالیٰ چھوٹی بچی نو نیک لائق اور اللہ تعالیٰ مبارک زندگی عطا فرمائے، دنیا آخرت دیاں اللہ کامیابیاں نصیب فرمائے. میری طبیعت خراب ہے، اتھے کو بیان کرنا میری طبیعت دے بارے ضروری نہیں، لیکن صرف عذر اس واسطے پیش کردہ پیاں کہ میں نو کل دا ہے بخار. تو میں مولانا عثمان شاہ صاحب نو آکھیا، میں کہا یار تھوڑا جا آویں تو میرا معاون بنے، بھلو ہوئے. انہا شفقت کی تھی، آدھا گھنٹہ تقریباً انہا گفتگو فرمائیے. چند منٹ میرے گلے دی خرابی میں یہ سامعین سن دیں، انہوں نے محسوس ہو رہی ہو سی، لیکن بہرحال چند معروضات توجہ نال سن لو جی. پہلی گل تو ہے کہ بچی اللہ دی رحمت ہے، او دے بارے اسانوں کیا رویہ کیا طریقہ اختیار کرنا چاہیے. لیکن اس تو پہلے ہی کہ گل سن لو، میں نو پتہ چلے ہیں بھئی اسے چھوٹی بچی دا کزن کل پیدا ہوئے تے وقت فوت بھی ہو گیا چھوٹا بچہ. او دے بارے یقیناً اس دے ورثہ اور والدین وہ بھی شاید ہو سن بیٹھیں تشریف فرمائیں بھائی. ان کے حوصلے کے لیے انہوں نے سریکی ٹھیک ہے نا، اب میں جمعہ تو اردو پڑھنا دیتے تو آپس بیٹھے ہیں نا. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، توجہ میری طرف فرمائیں، توجہ میری طرف فرمائیں. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جس وقت
اسرائیل علیہ السلام کسے بندے دے بچی یا بچے دی روح قبض کریں ہے، روح قبض کرن تو بعد اللہ دے کول روح پہنچ دیئے تے اے بھی تو انہوں دسے ہے جمعہ تے کئی دفعہ بھئی اسرائیل علیہ السلام دے ذمے محض روح قبض کرنا ہے، روح قبض کر کے فوراً متعلقہ فرشتہ دے حوالے کر دینا ہے، اگلے مراحل سارے او فرشتے طے کران دے۔ بہرحال جس وقت روح قبض ہوندی ہے تے اللہ دے کول ویندی ہے، روح والا فرشتہ اللہ کول ویندا ہے تا اللہ تعالیٰ بندے دے کول، اللہ تعالیٰ اس فرشتے دے کول پوچھدا ہے۔ توجہ نال سنیے ذرا، جن کا بچہ فوت ہوا ہے بالکل نو مولود، اس کی بات کر رہا ہوں۔ اس وقت چھوٹے بچے دی روح قبض کر کے فرشتہ اللہ کول ویندا ہے، اللہ اس نو آدھا ہے میرے بندے دے باغ دا پھل توڑ کے لے آئے ہیں۔ سوال سمجھو ذرا، میرے بندے دے باغ دا پھل توڑ کے لے آئے ہیں۔ فرشتہ آدھا ہے اللہ جی یہ تیرا حکم آئے۔ اللہ آدھا ہے اچھا اے دس میرے بندے دے میری بندی دے جگر دا ٹکڑا کٹ کے لے آئے ہیں۔ اللہ جی یہ تیرا حکم آئے۔ اللہ تیسرا سوال کریں ہے جس بندے دے بچے دی تین روح قبض کر کے میرے کو لے کے آئے ہیں، جس وقت تین اس نو موت دیتی ہے، روح قبض کی دیئے، اس وقت میری بندی اور میرا بندہ کے آنکھ رہے ہیں۔ تو فرشتہ کو آدھا ہے اگر بندے نیک ہو مانتا، الفرشتہ آدھا ہے یا اللہ او بندے اس وقت بھی ای آدھے پائن انا للہ و انا الیہ راجعون، اسائیں اللہ دا مال آتے اے بھی اللہ دا مال ہے۔ اتھے ایک نکتہ تے گل سمجھ لو، فوتگی تے موقع تے رونا منع نہیں، مسئلہ سن لو۔ ہم عموماً عورتوں کو منع کرتے ہیں بھائی نہ رویاں کرو بھائی، مردوں کو منع کر دیا نہیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اپنا لخت جگر ہے، 17 مہینے دا ہے، حضرت ماریا قبطیہ تو پیدا ہوئے ہے، 17 مہینے دا بیٹا ہے، نبی کریم دی گود مبارک ہے کہ روح پرواز کر گئی حضرت ابراہیم دی، بیٹے دینا حضرت ابراہیم ہے، روح مبارک پرواز کی تھی بیٹے دی، اللہ دے نبی دے آنسو گرے، تا صحابی کھڑے غالباً عبد الرحمن بن عوف، تا اس آنکھے انت تب کی یا رسول اللہ تساں پہ روندے ہو، اسانو صبر دا درس دینا والے تے تساں پہ روندے ہو۔ اللہ دے نبی نے فرمایا حاضی رحمتن، اے رحمت دے آنسو ہیں، انہا دا گناہ کوئی نہیں، اصل گناہ اے ہے کہ بندہ مشکل وقت تکلیف دے وقت فوتگی دے موقع تے ایسے جملے موچو کٹے جیس تو اللہ ناراض ہوندو ہوئے او من ہے، وین کرنا، چہرہ کٹنا، وال نوچنا، سینہ کو بھی کرنا، ماتم کرنا، اے حرام ہے۔ باقی آنسو ہمنا جائز طریقے نال کوئی منع نہیں۔ بہرحال وہ حدیث پہ گل کرتا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ تعالیٰ آدھا ہے جس وقت تے انہاں دی بچے دی روح قبض کی دیئے تو او کے کھڑے آدھے ہیں تو یا اللہ آنسو تا واندے پہن انہاں دے، یہ تا مجبوری ہے، یہ تا ایک محبت ہے، ٹھیک ہے، لیکن انہاں دے موچ ہور کوئی تیری ناراضگی والا جملہ کوئی نہیں، انہاں دے موچ ایک کوئی جملہ انا للہ و انا الیہ راجعون، اسائیں اللہ دا مالا اللہ نہیں لوٹ کے ونجنا سے مرضیاں دا بادشاہ ہے، سجے جمدے ہوئے پھول نو توڑ لوے او دی مرضی ہے، توڑ چڑھا کے ون مارے او دی مرضی ہے، او دے اگے تک کوئی کسک نہیں سکتا نا۔ اس واسطے اللہ پاک فرماندے اچھا میرے بندہ یا میری بندی جلدہ تو بچے دی روح قبض کر کے لے آئے ہیں، او اس موقع تے بھی میرا نام پہ لیندے ہیں، جی جی یا اللہ تیرا نام پہ لیندے ہیں۔ اللہ فوراً فرشتوں نے حکم دیتا جاؤ جنت دے اندر ایک محل تیار کرو، ایسا ایسا محل ہو، محل تیار ہوندہ ہے، اللہ آتا ہے اس دے ہوتے وڈی جائی ایک تختی لو، تختی دے ہوتے لکھ دے ہو بیت الحمد، اللہ ادھا کے میں نے کہ تعریفاں آلہ گھر، یا اللہ ادھا کے مطلب ہے کیوں بنائی تعریفاں آلہ گھر؟ اللہ فرمایا اے انہا ماں پیو نو ون کے دے مرے، یہ رے ماں پیو اپنے بچے دی فوتگی تے صبر کر کے اللہ دا نام لے ہے۔ بہرحال بھائی جو بیٹھے ہیں حضرات جن کا بچہ فوت ہوا ہے وہ ذہن میں رکھیں، اللہ کی فیصلے پر راضی رہیں، اللہ تعالیٰ ان کے لیے بہت بڑے انعام اللہ پاک انشاءاللہ ان کو عطا کرے گا، ٹھیک ہے نا جی؟ اللہ
ہن اپنی موضوع تے آؤ. بچی پیدا ہوئی بھائی وقاص دی اس نسبت نال چونکہ اسا جمع ہاں. ہن بچی پیدا ہوئی ہے تا بچی یا بچہ پیدا ہوئے تا اس دا حق کیا ہے؟ ہر بندے دا حق ہوندہ ہے نا کوئی نہ کوئی. میں رہ رہا میرے والدین دا حق ہے, میری بیوی دا حق ہے, میرے بچوں دا میرے تے حق ہے, میں وہ ادا کرنے. انہی طرح تواڈے گھر یا وقاص بھائی دے گھر بچی پیدا ہوئی ہے یا تواڈے گھر اولادہ ہیں تا انہاں دی اگر بچی یا بچہ تواڈا ہے تا اس دا حق کیا ہے؟ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس بندے نو اللہ بچی یا بچہ دے وے تا او بندہ اس دے 3 حق ادا کرے. اتوارے چاکے تی پرسوں کیتا ہے یہ حدیث ہے ہاں تا 3 حق ادا کرے. فرمایا فل یحسن اسمہ, بچی بچے دا نا سونا رکھے. تے انج نہیں بے بچی بچہ پیدا ہوئے تو اگلے دن نہ یا اسی دن نہ چا رکھو, بلکہ سنت تو بھائی بات یاد رکھے. ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی امتی ہیں, ہم اپنا رہبر اور امام اور مقتدا اسا اللہ دے نبی نو منے دیا اور اساڈا ایمان ہے تواڈا بھی ایمان ہم رہے. تواڈی اساڈی کامیابی اسے گل لے چھے کہ اسا اپنے سارے طور طریقے نبی دے طریقے دے مطابق کر سکتا. یہ ہے نا تو ہن نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مسنون طریقہ اے ہے 7ویں دن بچی بچے دی جھنڈ بھی لہو اور پھر اس تو بعد عقیقہ بھی کرو اور بچی بچے دا نام بھی اسی دن متعین کرو. ایک کام کوشش کرے ہے جو نام نہیں رکھیا تو 7ویں دن جا کے کرنا ہے, ٹھیک ہے نا جی. تو فرمایا فل یحسن اسمہ, ایسا نہ رکھو جرا سونا نہ ہوئے. ہون بندہ دیکھے ٹی وی تے ایل ای ڈی پہ موبائل پہ فیس بک پہ سوشل میڈیاز پہ بندہ دیکھے کوئی نا کہ ایکٹرس تا چنگا لگے ہے تا بندہ او دا نا چون کے تے بچی دا رکھے چا. تا یاد رکھ میرے نبی نے فرمایا نا دا اثر ہوندہ ہی, نا دا اثر ہوندہ ہی, کینو دیکھ کے نا رکھے وہ اثر تیسی آ. یہ نقطہ ذہن میں رکھو, میرے نبی کی بات کبھی غلط نہیں ہو سکتی. یہ دیکھ کے نا پہ رکھ دے اسے دا اثر ہو سیا. فرمایا تے اللہ دے نیک بندہ نو دیکھ کے نا رکھ سو تا نیکاں والا اثر تھی سی. یقین کرو تواڈا بھی تجربہ ہونا ہے تے میں بھی تھوڑا بہت گھومدا پھردا رہنا, میں بڑے بڑے لفنگے تے لچے قسم دے لوگاں نو ویکھیا ہے, لیکن انہاں دی بھی خواہش ہوندی ہے کہ یار میری دھی تے میرا پتر نیک ہوئے. اتنا ہی کوئی برا ہوئے شرابی کبابی برا, لیکن او اے نہیں چاہتا کہ میری دھی تے پتر بھی میرے نقشے قدم تے چلے. وہ ادا نہ میری دھی تے میرا پتر نیک ہوئے چاہے خود جتنا ہی برا ہے. تو گل ہے بھئی اگر ایک برا بندہ اپنے اولاد دے بارے اے سوچیندہ ہے تو تساں تو سارے اچھے بیٹھے ہو نا, تساں تو یقیناً اور زیادہ سوچیندے ہو سو بھئی سارے بچیاں بچے اچھے ہوا. تو اس دا پہلا ایفیکٹ یہ ہے کہ تساں بچی بچے دا نا اچھا متعین کرو, اور سب تو بہترین نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نا ہیں, صفاتی نا آپ صلی اللہ علیہ وسلم دے بہت سارے ہیں, انہاں جو رکھو. صحابہ صحابیات دے نا ہیں, لوگ آتے ہیں نا پرانا تھی گئے جی یہ ہون یہ ایسا نہیں رکھیں دے, کوئی نا ماڈرن یا نا رکھو. یاد رکھو نا کدھی پرانا نہیں ہوندہ. تو سن جتنے بیٹھے ہو مرد و عورت سیدھی سیدھی گل دسو 1450 سال تھی گئے محمد دے نام ہو صلی اللہ علیہ وسلم, پرانا تھی ہے بندہ کہ یار سن کے تو تھک گیا نا. اس وقت محمد کریم علیہ السلام دا نا چاہنے اس وقت دل باغ باغ ہو ویندہ ہے. 1450 سال تھی گئے ابو بکر عمر عثمان علی حسن حسین امیر معاویہ ابو ہریرہ وغیرہ وغیرہ ان صحابہ دا نا آندہ سامنے تا بندے دا دل باغ باغ ہو ویندہ ہے. یاد رکھو نا کدھی پرانا نہیں ہوندہ, نا اچھا رکھ. بچے دی آتا اچھیاں بن گئیاں تا نا اور زیادہ پیارا لگ سی تے بچہ بھی پیارا لگ سی. تے نا تو وی آئی پیچھا رکھ تے بچہ ہوئے بد کردار تا اللہ دی قسم اس نا تو ہی نفرت آسیا تے بچے تو بھی نفرت آسیا. اس واسطے پہلی گالے فل یحسن اسمہ, او دا نا اچھا رکھ. نمبر 2 اس نو ادب سکھا. ادب سکھا, ادب بڑی نعمت ہے. اور تھوڑی جی گل میں ادب دے موضوع تے کر لواں تاکہ وقت اگے جا کے تے آخری گالی کر سانچا. انہیں زیادہ تھک دے تو نہ پہ نا, شروع ہو جاؤں تقریر تے. ادب کیا چیز ہے؟
اللہ دے پاک پیغمبر دی حدیث بیان، کیونکہ ساڑے کول نا ایک ٹونے تے ٹپلے تے اپنا من گھرت قصے تے ٹوٹ کے تے ڈوڑے تے مائیے تے اے نہیں آندے اسانوں. اساں الحمدللہ یادوی گل کریں دے آنا ساڑے علماء سانو سکھایا ہے قرآن چو گل کرو یا حدیث چو گل کرو. کیوں بندیاں دی کامیابی قرآن چے تے حدیث چے، من گھرت ٹوٹ کیاں تے ٹونے ٹپلیاں چ بندیاں دی کامیابی نہیں. اور ذرا حدیث سنو بات قرآن دا حوالہ ہی دے سانجے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس منا من لم یرحم صغیرنا ولم یوکر کبیرنا. نبی کریم ادب پہ سکھان دینا، یہ میں تو نسیا نا بچے دا دوسرا حق ادب سکھاؤ. نبی کریم ادب پہ سکھان دین امت نو، او میری امت والو لیس منا، اس بندے دا تعلق میں محمد دی امت نال نہیں ہو سکدا کیرا بندہ من لم یرحم صغیرنا، جیرا اپنے چھوٹیاں نال رحم چھوٹیاں تے نہ کرے، ولم یوکر کبیرنا، تے اپنے بڑیاں دا ادب جیرا نہ کرے، او محمد دی امت چو نہیں ہو سکدا. اساں سن دے رہندے ہاں با ادب با نصیب، بے ادب بے نصیب. جیرا ادب کرن والا ہوندا ہے او دے نصیب اچے ہوویندے نے، تے جیرا ادب نہیں کریندا او دے نصیب سڑ جاندے ہوندے نے. اس واسطے میرے نبی نے فرمایا ہے من لم یرحم صغیرنا ولم یوکر کبیرنا، او جیرا بندہ چھوٹیاں تے شفقت نہ کرے تے بڑیاں دا ادب نہ کرے، ایو جیا بندہ یاد رکھو محمد کریم علیہ السلام دی امت چو نہیں ہو سکدا. تے ادب دے بارے صرف اتنا فرما کے ساری امت نو متوجہ کر دیتا ہے، او بیٹا اگر تیرا ماں باپ ہے تا او دا بھی ادب کر، اگر تیرا استاد ہے تا او دا بھی ادب کر، اگر تیرا خامند ہے او عورت تا او دا بھی ادب کر، او ساتھیوں اللہ دے ولیاں دا بھی ادب کر، علماء دا بھی ادب کر، نیک لوگاں دا بھی ادب کر، صحابہ دا بھی ادب کر، تے سب تو زیادہ حقدار اللہ دا نبی ہے یہ دا ادب کر. ہاں ہم توجہ کرنی ہے ذرا ادب دے بارے چند گلا سننی ہے. سب تو زیادہ حقدار اللہ دا نبی ہے جنہ دا ادب کرنا ہے. لیکن اس تو پہلے میں تانوں آکھیا ہے خامندہ بیوی ادب کرے تے گل سن لو. اور تو تساں وی بیٹھے نا اور تو میری ماں تو بہنوں اللہ دا واسطہ سن لو توجہ نال، او مردو تساں وی توجہ نال سن لو. یاد رکھو جے اگر خامند اپنی بیوی دا ادب احترام نہ ودھاوے، کرنا نہ ودھاونا کسے نہ کیویں، جے خامند اپنی بیوی دی عزت تے ادب دا خیال نہ کراوے تے یاد رکھو خاندان تے معاشرے وچ ادب اس عورت دا نہیں بن سکدا. تے جیڑی عورت اپنے خامند دا ادب نہ پئی کردی ہوئے، احترام نہ پئی کردی ہوئے، اس دے خامند دی عزت تے ترا کی نہیں اچھا نہیں ہو سکدا. خامند کیویں ادب کراوے بیوی دا، کیا مطلب ہے بچی تے بچہ گھر وچ بیٹھا ہے تے بچی تے بچہ ماں دے سامنے بلند آواز نال اگر غلطی نال آواز اونچی کرن لگے فوراً باپ ڈانٹ دے وے خبردار تیری ماں ہے. ادب کراوے اولاد تے چھوٹے بھتیجیاں بھتیجے گھر دے فیملی ممبر یہ چھوٹے چھوٹے انہاں دے ذریعے بھی اپنی بیوی دا احترام کراوے تا اللہ دی قسم ایو جے بیویاں تے عورتاں دا مقام معاشرے دے اندر اونچا ہوویندا ہے. تے مرد پرواہ نہ رکھے، مرد لحاظ بھی نہ رکھے یار میری بیوی نال بچہ کیویں پیا بولدا ہے، تے یاد رکھو یہ جی عورت پوری زندگی ذلیل ہو کے پئی گزاردی ہوندی ہے. انہی طرح یاد رکھو یہ عورت ہے تے عورت اپنے خامند دا ادب تے احترام کرے، ہر اعتبار نال ادب، ہر اعتبار نال احترام، ہر اعتبار نال خامند دا
دا لحاظ رکھن والی ہوئے تو اللہ دی قسم دے دو فائدے ہوندے نے. مرد اگر بیوی دا احترام کرواوے تا ایک فائدہ، یہ عورت اگر خامن دا احترام تے لحاظ دا ادب چا کرے تا دو فائدے ہوندے نے. ایک فائدہ اے ہوندے ہے جیڑی عورت اپنے خامن دا احترام کرن والی ہوئے اللہ پاک اس عورت دے درجے تے شان تے عزت ہور ودا دینا ہے. نمبر دو فائدہ اے ہوندے ہے جیڑی عورت اپنے خامن دا احترام کرن والی ہوئے یاد رکھو او خامن بھی بڑی عزت والا بن ویندا ہوندا ہے. گھروں عزت مل گئی تا باہروں بھی عزت مل ویندی ہے. جو گھروں عزت نہ کر سو تا باہروں بھی عزت. سر اس رہ کی جانے نا اپنی زبان ہے گھروں بکھا تا باہروں ہی گھروں بندہ بکھا نکل کو ہوئے بے کتے ہیں کھا کے انسان گھروں بکھا نکلا ہے نا تو باہروں ہی بکھا راسی. گھروں عزت کیتی ہے تو خامن دی عزت معاشرے تے سوسائٹی جو ہو سی. عورت دا کم میں ہے اور تا بیٹھین میں تا اے مضمون تھوڑا جے ٹچ دیندہ پیا اصل تا عدد دی گل ہے نا نال سمجھ لو. عورت دے ذمہ یہ ہے کہ میرا خامن باہر ویندہ پیا ہے بازار نکلدا پیا ہے کسی محفل جا رہے ہے یا ادھا کپڑا اچھا ہوئے تاکہ دی عزت بنے ان ادب پہ کر دیئے. اس تو بعد دی جتی صاف ہوئے تاکہ ادھا اتھے معیار بنے تاکہ ادھے کوئی گل نہ آ جائے. اے اگر خامن دی عزت بدھین دیئے تو یاد رکھو یہ رہا خامن تیمیں صاف ستھرا سوٹر بوٹر ہو کے آمد ہے معاشرے علیہ جیلے مجلس سے جب آمد ہے تو مجلس علیہ آدھیں یار لگ دے تینوں ٹبری چنگی مل گئی ہے. آدھے نہ لوگ لگ دے گھر والا ساتھی زندگی دا چنگا مل گئی جو گھر والی نو پرواہ ہی نہ ہوئے. پنچ آگے کپڑے پہنے جتنی پہیے نہیں منچ آگے میں کال استری کر کھڑے کیتے انجاؤ وہ بن کے پاس جدو اے رویہ ہوئے تو یاد رکھو جنے دی عزت نہیں بڑھتی ہوں دی. ادب دا لحاظ رکھو. ادب ہے ماں باپ کا ادب نہیں کیا اللہ فرماتے لا تقل لہما اف ماں باپ کے سامنے اف ہی نہ کر ولا تنہرہما ماں باپ کوئی گل اکھن تا بے ادبی نہ کر نہ گواری دا اظہار نہ کر وقل لہما قولا کریما. جس وقت بھی اپنے ماں باپ نال گل کرتا ادب دا لحاظ کر دے یا احترام والا جملہ اچھا جملہ استعمال کر. ٹھیک ہے انہی طرح باقی جتنے سادے رشتے ہیں جتنے متعلقین ہیں جتنے نالا سادہ پوندا ہے واسطہ پوندا ہے استاد ہے شاگرد ہے یا کوئی مرشد ہے کوئی عالم ہے کوئی اللہ کا ولی ہے صحابہ کا مقام ہے اس طرح انہا سارے اندہ لحاظ رکھنا چاہیے نا. ہاں ان کتنی مرد و عورت بیٹھے ہو نا اچھی آواز نالتا نہ آکھنے میں دل وچ نیت کر گنو کہ انشاءاللہ آج تو بعد جیرا ادب دے حقدار ہیں نہ سارے تو وڈے انہاں دا سا احترام کرنا ہے. کرے سنے انشاءاللہ یقین کرو جو آپ کسی کو پیار کے ساتھ ادب و احترام کے ساتھ بات کہہ کر منوا سکتے ہو نا وہ سختی نال نہیں منوا سکتے. یہ اصول سے انہیں رکھو پیار نال بڑیاں گلہ منی ویندیاں ہوندیاں نے سختی نال گلہ نہیں منی دیاں ہوندیاں. سختی تو یہ تو آخری حال ہوتا ہے لاسٹ چانس. ٹھیک ہے جی اچھا ادب دی گل ہو رہی ہے اللہ دے نبی دا ادب تھوڑا جا سن لو دے بعد اپنی گل مکہنے ہیں جی. اللہ دے پاک پہ اللہ دے نبی دا ادب اللہ دا قرآن سکھا رہے ہیں کہ خبردار اللہ دے نبی دا ادب کر کیویں کر کے ادب کر. پہلا پارا ہی حوالہ گھر دیکھ لینا اللہ نے کہ فرمایا یا ایوہ الذین آمنوا لا تقولوا رائنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم. حوالہ سن لو تے ترجمہ گھر دیکھ لینا ساڑی گل یا تا قرآن جو سی یا نبی دی سچی حدیث جو سی اور کہ کتاباں دی گلاں سن نہیں کر دے ہوندے. ہاں اس قرآن دی تشریح واسطے وضاحت واسطے جو کوئی سے کتاب دا سہارا بندہ لگے تے منع کوئی نہیں. قرآن دی آیت سورت بقرہ آیت نمبر 104 اللہ دے پاک پیغمبر صحابہ دی محفل جو بیٹھے ہوندے ہیں کس وقت بڑا رش ہوندہ بڑی کسی
کثیر تعداد صحابہ کرام ہوندے ہیں سپیکراں تے ساؤنڈاں دا تا سسٹم ہوندا کوئی نہیں اللہ دے پاک پیغمبر جس وقت صحابہ نو واضح نصیحت رہ کر دے ہوندے ہیں تے پچھلے صحابہ کرام تک بعض دفعہ گل پوری نہ پہنچیا یا کوئی بندہ کسی اور خیال چنج گیا تے یہ گل لنگ گئی ہے تے سمجھ نہ آویا تب اللہ دے پاک پیغمبر نو صحابہ کرام عرض کر دے ہوندے ہیں یا رسول اللہ رائنا ساڈی رعایت کرو ساڈے تے نظر ثانی فرماؤ ذرا سانو سمجھ نہیں آئی اس گل نو دوبارہ ارشاد فرما دیو اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں پوچھن والیاں دے واسطے دوبارہ گل ارشاد فرما دینے ہوندے ہیں تے وچے کوئی نہ کوئی یہودی منافق بھی بیٹھے ہوندے ہیں او اس موقع دا ناجائز فائدہ اٹھاندے ہویاں اللہ دے پاک پیغمبر نو صحابہ تا دے نا رائنا یا رسول اللہ ساری رعایت کرو تے یہودی تے جڑے منافق ہوندے ہیں او تو کلمہ پڑھن والے او موقع تو ناجائز فائدہ اٹھاندے ہوندے ہیں رائنا ہماری رعایت کریں رائنا لمبا کر کے آدھے ہوندے ہیں اے دا معنی تھی نا معاذ اللہ ساڈا آجڑی استغفر اللہ اس طریقے نال بدماشی کر دیا رائینا ساڈا چرواہے ساڈا آجڑی انج کر کے اللہ دی نبی دی بے ادبی کر دے ہوندے ہیں تے تہاڈا بھی ایمان ہے میرا بھی ایمان ہے انہو علیم بذات الصدور بندیاں دے دلاں دے وچ جیڑی گل ہوے اونوں جانن والا کون ہے ایک اللہ دی ذات ہے ہور کینو پتہ نہیں لگدا دل وچ کے حال ہے خاوند دا بیوی نو پتہ نہیں ہوندا بیوی دا خاوند نو پتہ نہیں ہوندا مرشد دا مرید نو پتہ نہیں ہوندا مرید دا مرشد نو پتہ نہیں ہوندا دل وچ کے چھپایا ہویا ہے حتیٰ کہ نبی دا امتی نو پتہ نہیں ہوندا امتی دے بارے کیا دل دے اندر چھپا ہویا ہے اس واسطے تو یہودی منافق بیٹھ کے انہیں کر کے بے ادبی کر دے ہوندے یار دلوں دے حالات اللہ آپ جاندا ہے تا اللہ پاک نے فوراً قانون جاری کر دیتا آیت نمبر 104 سورۃ البقرہ اللہ فرمایا او میرے محمد صحابیوں تہاڈی صحابیت بھی بے شک ہے تساں نبی دے عاشق دے دیوانے بھی ہو ساری گلاں دا مینوں پتہ ہے لیکن میرے نبی دے صحابہ توجہ نال گر سن لو تہاڈا رائنا دا جملہ ٹھیک ہے دا معنی بھی ٹھیک ہے لیکن اس تو نجائز فائدہ دشمن پہ اٹھانے تے میں اللہ سب کچھ برداشت کر سکتا پر محمد دی بے ادبی برداشت نہیں کر سکتا کر سمجھنا میں نبی دی بے ادبی برداشت نہیں کر سکتا اللہ وقت کیا حکم ہے اللہ فرمایا سن لو اے جرا تہاڈا صحیح لفظ ہے اج دے بعد میں اینو بھی روک رہا خبردار اج دے بعد جے تانوں گل دی سمجھ نہ آوے تساں رائنا دا صحیح جملہ بھی نہیں بولنا اللہ وقت کے آکھاں جو سمجھ نہ آوے اللہ فرمایا آکھا کرو انظرنا یا رسول اللہ ساڈے تے نظر ثانی فرماؤ ساڈے ول دیکھو سانو سمجھ پوری نہیں آئی انج کر کے آکھیا کرو کیوں مینوں سب تو زیادہ لحاظ ہے تا محمد دے ادب دے اللہ یہ پہلا موقع ہے 104 نمبر آیت سورۃ الحجرات حوالے دیکھتے ہو ذرا شارٹ کٹ میں تاکہ بات کو ذرا جلدی کمپلیٹ کریں سورت دانا سورت حجرات 26واں پارہ ہے آیت نمبر 3 2 اور 3 اللہ نے کہ فرمایا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون یہ دوسرا ادب نبی دا یہ ادب نہ کرے
او بد نصیب آدھے نا بے ادب بے نصیب. اور نبی دا ادب اللہ پہ سکھائیں ہے. دو گلہ کرے سا ہک ہو گئی تھی ہک ہور. اس تو بعد میں اے عرض کرنا ہے ادب نبی دا کرنا کیویں اے سمجھنا ذرا وہ تو ساری گلہ بچے آوے سن. اللہ دے پاک پیغمبر دا ادب سکھان دے ہویا. اللہ نے کہ فرمایا یا ایوہ الذین آمنو او ایمان والے ہو لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. میرا نبی تواڈے اندر بیٹھا ہوئے مجلس چل رہی ہوئے صحابہ تساں بیٹھے ہو تے میرے پاک پیغمبر دی موجودگی دے اندر متا تساں کوئی گل کرن لگو تے گل کر دے وقت تواڈی آواز میرے محمد دی آواز تو اچھی ہو گئی تا فرمایا سن لو یہ تواڈیاں آوازاں میرے نبی دی آوازاں تو اچھیاں ہو گئیاں. ہاں تحبط اعمالکم میں اللہ تواڈے سارے عمل برباد کر دے سا. کیوں اتھے معاملہ ہے میرے محمد دے احترام دا. میرا محمد بیٹھا ہوئے تے تواڈیاں آوازاں پست ہونیاں چاہیے جھکیاں ہونیاں چاہیے تواڈی آواز اچھی نہیں ہونی چاہیے. اچھا ہن گل توجہ نال سننا. اللہ پاک فرمایا ابو بکر خیال کرے بڑیاں تیریاں قربانیاں پر ادب نبی دی وجہ بن گئی تا میں تیریاں قربانیاں دا خیال نہ کر سا. پیغمبر دا ادب پہلے عمر تو بھی خیال کر عثمان تو بھی خیال کر. ہاں عثمان کی بات یاد آ گئی. کیا عثمان ہے میں عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی گل کرن لگا تے اے مطلب نہیں بے انہاں دا شان عمر تو ابو بکر تو ود گیا نہیں. میں نے واقعہ یاد آ گیا نا عثمان دی قربانی دا تو میں کہ چل تو سنا دے ہاں. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا گھر ہے بڑا بہترین واقعہ. اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا گھر ہے. دروازہ کھٹ گیا نبی کریم دے گھر دا. اللہ دے نبی گھر کوئی نہیں آپ دی زوجہ محترمہ گھر ہے. اندرو آواز دیتی مند الباب. کون ہے دروازہ کھٹکانے والا؟ اگے حضرت عثمان کھڑا ہے کھٹکاون والا دے اما جی تواڈا پتر عثمان ہے کھڑا. اللہ دے نبی کتھے انہاں نال میں ملنا آئی. اما جان کیوں تانوں پتہ ہے نبی دی بیویاں ساری ماواں پتہ ہے نا تانوں. آیت نمبر 6 سورۃ الاحزاب النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم وازواج الرسول امہات المؤمنین. او لوگو اللہ دے نبی دیاں بیویاں مومنہ دیاں ماواں ہوندیاں نے. ساڈی اما نے اندروں پوچھیا تے ایک گل تے سن لو عورتاں پیاں سندیاں تاکہ مسئلہ موقع دا آیا تے کیتی جاواں کسے دا فائدہ ہو جائے. کہ گھر دے اندر عورت موجود ہے تے گھر دے اندر مرد موجود کوئی نہیں تے باہروں آ کے کسی نے دستک دیتی ہے تے دروازہ کھٹکایا ہے یا ڈور بیل تے گھنٹی کے آ کے بجائیے اندر عورت ہے موجود. اس نے ہن کے کرنا ہے دروازے تے بندہ جو آیا ہے پوچھنا تا ہے کون آیا کھڑا ہے جواب تا دینا ہے پوچھنا دینا ہے. اللہ دے قرآن دے اندر 22واں پارہ ہے 3 نمبر دی آیت ہے 22ویں پارے دی. اللہ پاک نے کہ فرمایا ہے اللہ پاک نے 22ویں پارے دے اندر فرمایا ہے یہ گھر دے بوئے تے کوئی بندہ آونجے تے مرد گھر دے اندر نہ ہوئے اس وقت اساں کہ کر 2 نمبر دی آیت نمبر 2 ہے 22ویں پارے دی. اللہ نے کہ فرمایا ہے اللہ پاک نے فرمایا فلا تخضعن بالقول. تو سن لو جے تواڈے دروازے تے کوئی بندہ آ کے دروازہ تے دستک چا دے یا ڈور بیل چا بجاوے تو اندر کلیاں تے لگیاں ہو اس وقت ڈھیلی کر کے لچکدار گل کرنی نہیں. جناب کون ہے جی کیسے آئے ہیں جی انج کر کے نہیں سیدھا سٹریٹ فارورڈ جی کون بس اگے دسے بھائی گھر پہ نہیں ہے فلاں ٹائم آ جانا بس ٹو دا پوائنٹ گل کرو. لمبی چوجی میں بیٹھک کھلوا دینی آ جی تے بہت جی بچوں نو پانی دے نا کوئی ضرورت نہیں. اللہ کہندا لا تخزعن بالقول
कौल खबरदार और तो नरम लहजे नाल फ्लेक्सिबल गल लचकदार गल नहीं करनी। हाँ वकुलना कौलम मारूफा बड़े सलीके ना इंज करके गल करनी है। अल्लाह फरमाया कि अल्लाह पाक फरमाया फयतमा अल्लज़ी फी कल्बी मरज़ जेंदे दिल दे अंदर ए जरा बारो आया खड़ा है मर्द अगर खुदा ना खास्ता ओदे दिल दे अंदर कोई मरज होवे समझ दो ना मरज नु हाँ ओदे दिल दे अंदर कोई गलत सोच होवे ते गंदा मरज होवे अल्लाह फरमाया ओ दरवाजा खटकावन वाला तेरी आवाज तो मुतासिर होके कोई उम्मीद न ला पावे। खड़का के गल का कोई लचक नहीं। अल्लाह वकुलना कौलम मारूफा। अच्छा अल्लाह दे नबी दी घर वाली ने अंदर पूछे मन दक्कल बाब हदीस याद है ना हज़रत उस्मान वाली गल पे करदा मन दक्कल बाब कौन है दरवाजा खड़काने वाला जनाब तुहाडा बेटा उस्मान आया खड़ा अल्लाह दे नबी नाल मिलना अम्मा जान ने को आखे पुत्रा अल्लाह दे नबी ता मस्जिद दे अंदर है ना तवज्जो करना जरा अल्लाह दे नबी ता मस्जिद दे अंदर है अम्मा जी टाइम ता नहीं नमाज दा क्यों आके पुत्रा तेनू के दसा कितने दिन हो गए मैं मेरे मुहम्मद दे घर चूल्हा नहीं जलिया मुहम्मद करीम दे घर अग नहीं बल्ली चूल्हे दे अंदर खावन पकावन दा कुछ भी नहीं ते अल्लाह दे पाक पैगंबर नु भूख ने बेकरार कीता बेचैन होए ते अल्लाह दे दरबार ते चले गए मस्जिद दे अंदर ओ मुसलमाना रहदानिया डेरे वाले ओ इर्दा गिर्द आवन वाले तू भी इंज करके करया कर जे जरूरत पै जावन जे भूख आ जाए जो बीमारियां लपेट लावन जे मुसीबत जकल लावन जे कोई मुश्किल आते फस वने अल्लाह दा वास्ता यो मर्दा ते औरता तू भी उसे दी कुंडी खड़काई कर तेरियां सारियां हाजतां पूरी करन वाली जात है और कोई कुछ नहीं हो दे सकदा सारे उस दे कोल मंगदे नहीं हत्ता के मुहम्मदुर रसूलुल्लाह जी शख्स भी अल्लाह दे कोल मंगदा है रब दा वास्ते ही तू भी उसे कोल मंगया कर मंगना तेरा काम है ते झोलियां भरना तेरे खुदा दा काम है। अल्लाह आगे चलो जी अल्लाह दे पाक पैगंबर मस्जिद जी कितने दिन हो गए चुल्हे च अग नहीं जली मजबूरी आई बेकरार होए भूख ने बेताब कीता बेचैन कीता ते ता वास्ते अल्लाह दे कोल मंग रहे हजरत उस्मान सुने है एक कैफियत मैनू पता ही नहीं फौरन दौड़े घर बकरी दा बच्चा लेला बच्चा छोटा लेला जी बकरी दा ज़बा कीता गोश्त बनाया हाय हाय मुसलमानों तवज्जो से सुनना बात गोश्त बनाया बोरी दे अंदर पा के गोश्त ते दीगर लवाज़िमात ये खामर पीमर ने होंदे न ओ सारियां चीज़ां चाह के हजरत उस्मान वत आके नबी दा दरवाजा खड़काया ते अम्मा जान ने अगो पूछया मन दा कलबाब कौन है दरवाजा खड़कावन वाला अम्मा जी तुहाडा पुत्र आया खरा दरवाजे ते उस्मान मैं सामान लेके आया अल्लाह दे पाक पैगंबर किथे ओ पुत्रा उसे वक्त दे अल्लाह दे नबी अल्लाह दे अगो सजदे दे अंदर है तू ते मैं सजदा करे ना तेरा दफा दे सुभान रब्बिल सुभान रब्बिल अल्लाहु अकबर मेरे नबी दा सजदा देख उस्मान आया वत वल के गया वत बकरी ज़बा कीती है वत गोश्त बनाया सामान चाह के वत आया अजे मेरा मुहम्मद सजदे चे साहबा दिन हजरत आयशा फरमानियन हत्ता तवर्रमत कदमा हो फरमाया मेरे नबी एडा लंबी नमाज पढ़दे हन पैर सुज वेंदे हन सजदा इतना लंबा करदे हन असानू वहम लग वेंदा है कि नहीं रूह मुबारक ता नहीं परवास कर गई नबी पाक दी फरमानियन एक दफा इंज होया मेनू डर लगिया भाई नबी पाक रे फौत ता नहीं हो गए मैं बन के अल्लाह दे नबी सजदे चन मैं पैर नू इंज हल्का जे टच कीता है अल्लाह दे नबी उच्ची आवाज नाल ओ जेरे तारीफ अल्लाह दी कर रहे हैं उच्ची करन लगे ताकि आयशा नू पता चल जाए मैं जिंदा सलामत हां एडे लंबे सजदे नबी करीम करदे होंदे हन आज उम्मती सजदा तो महरूम हो गया ता अल्लाह दा कहर आ गया उम्मती ते आज नमाज बंदा छोड़ दे ये भी कोई इंसानियत है भाइयों मरते मर जाओ कभी सजदा ना छोड़ो और तेरे मेरे कोल होर नेकी है केड़ी जो बंदा नमाज ही ना पढ़े
مرنا ہے نا ہر کہیں مرنا ہے نا تو مر کے اللہ دے دربار کیری نیکی لے کے ویسی پہلی پوچھی سے دی تھی منی ہے مرد بھی نہیں پڑھتے عورتوں تو انہیں بے چنت ہوں دیا نے یقین کرو ان کا دین بڑا نام اللہ کرے یہ خواتین جو سن رہی ہیں ساری پکی پابند ہونے نماز کی لیکن میں نے عموماً دیکھا ہے بھائی عورتوں میں یہ زیادہ غفلت پائی جاتی ہے یہ کوئی شادی مادی دا موقع ہوئے نا تو انہیں نہیں پڑھ دیا جو میک اپ لوڑ ویسی ہاں میک اپ لوڑ ویسی اور میں ادھے نہیں پتہ نہیں کتنے بیان کیتے یہ گل کیتی ہے دلہن کو لے کے جاتے ہیں جب وہ اپنے یعنی نئے گھر میں شفٹ ہوتی ہے دلہن پہنچتی ہے ان اس نماز نہیں پڑھنی او جی وقت بیوٹی پارلر نو سڑنا پوسی جی وقت اتنا خرچہ کون کرے مر جانے کا مقام ہے 2-4 روپے تے لاویں چاہ قیامت تے آخرت نو تو بچا او دی فکر نہیں 3000 تے 4000 یا 2000 دے پیچھے مرد ہے کچھ احساس ہونا چاہیے کچھ اپنی آخرت کے بارے میں سوچ ہونی چاہیے جی دلہن ہے جی میں کب لڑ گئی سی تو بات ہے جی خامند واسطے رات تیار کرنا ہے جی یہ تو نماز نہ پڑھے جی کیوں بھائی ناراض تو نو پہ تھی یہ تو ساڈا سارا دا سانجا معاملہ ہے ہر کوئی انیا ساڈے پاس ہی یہ حالات ہیں اللہ اس مسلمانوں کو کچھ سمجھ نصیب کر ٹھیک ہے نا جی اچھا حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو آکھیا کہ یا رسول اللہ دے نبی کتیں اکھی جی اسے وقت دے نماز حدیث پچھلی یاد رکھو اسے وقت دے نماز دے اندر دے سجدے دے اندر حضرت عثمان نے آکھے اماں جی یہ تھوڑا یہ خدمت قبول کر لو ایک بات کہہ دوں اسا او تا نہیں نا مولوی بھی تو انہوں اکھا سارے جیبے بھرو مولانا فیض اللہ صاحب بیٹھے نے کار عثمان صاحب بیٹھے نے اسادہ الحمدللہ اللہ تے یقین ہے اللہ ساڈا جیرا مقدر لکھا ہے وہ سانو مل ہے اسا تو اے نہ آدھے نظرانے سانو آن کے دیو اسا تمہاری یہ منت کرساں اللہ دا واسطہ اس ایریے چ دیکھو کتھیں کوئی یتیم ہے فقیر ہے بیوہ ہے مستحق ہے اس کا خیال کر اس کا حال کبھی پوچھ لیا کر 3 ٹائم کھانا کھانے والے سن ایک حدیث تمہیں سناؤں یار تو موضوع تو دبو نہ ہٹ گئے موضوع تو دبو ہٹ گئے بس اللہ نو یقین کرو میں اللہ سے کئی دفعہ یہ دعا کرتا رہتا ہوں اے اللہ جب مجھے سٹیج پہ بیٹھایا کرنا جو وقت کی ضرورت ہو مجھ سے وہی گفتگو کروایا کر بس اللہ پاک میں یہ منظور ہے انشاءاللہ اسی سے سارا فائدہ ہے ٹھیک ہے کیا گل پہ کر دیا ہاں ذہن نہیں پہ آندی گل کیری گل کیری ہے چلو یہ انہیں یاد آ گئی تو بات انہوں سمجھ سے میرے ذہن جو نکل گئی یہ بھرا حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ہاں میں گل پہ کردام حدیث یاد آ گئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے یہ را بندہ توجہ کرنی ہے جیرا بندہ پیٹ بھر کے رج کے کھا کے تے تہجد واسطے رات مسلے تے کھڑا ہو ونجے نیک آدمی ہویا نا نیک ہویا نا اسا نیک سمجھے نا جرا تہجد گزار ہوئے روٹی کھا کے پیٹ بھر کے مسلے تے کھڑا ہو ونجے تے ساری رات نفلہ پڑھدا راوے تے اللہ دے نبی علیہ السلام دی حدیث دا مفہوم ہے او دے پڑوس دے وچے محلے دے وچے آوانڈیاں گوانڈیاں دے وچے کوئی بندہ بھکھا پیا تڑپدا ہوئے اے نفل پڑھ کے اے کھا کے تے نفل پیا پڑھ دے تے پڑوس دے اندر کوئی بھکھا پیا تڑپ دے کوئی عورت دے کوئی بچی بچہ بھکھے پیا تڑپ دے نے اللہ دے نبی فرمایا ہے میرا اللہ آدھا ہے ایو جے بندے دے نفلان دی لوڑ اللہ نو کوئی نہیں کدی محلے والا کو پوچھ لیا کرو اتنے بڑے غریب غربا عوام بڑی غریب ہے ہاں اصل مسئلہ ہے ہوندہ بے بندہ جیرے رنگ دی اینک لیندہ ہے نا ہر شے انیا نظر آن دی ہے انیا رہے نا رتی اینک لو تا رتی ساوی لو تا ساوی کالی لو تا کالی انیا بندہ آپ رجہ ودہ ہوئے بندہ سمجھے ہر کوئی رجہ ودہ ہے انیا نہیں ہوندہ نظر دوڑائی کرو پوچھا کرو اچھا اماں جی دروازہ کھولو تھوڑا جی خدمت لے کے آیا اور پچھلی گل
دروازہ کھولے حضرت عثمان نے سامان دیتے تے چلے گئے تھوڑی دیر دے بعد حضرت عثمان جس وقت چلے گئے اللہ دے نبی نماز وغیرہ پڑھ کے تے رب کول مانگ کے تے گھر آئے گھر آ کے ڈٹھا تے حضرت اللہ دے نبی دی زوجہ کھانا پہ تیار کر دیے تے سامان دا ڈھیر لگا پیا ہے اللہ دے پاک پیغمبر نے پوچھیا ہے ایک کیری جگہ تو آیا ہے یا رسول اللہ انہی جو واقع ہویا عثمان آیا تے وقت چلا گیا تے بس سامان لے کے آیا ہے اللہ دے پاک پیغمبر انہیاں قدمات واپس چلے گئے مسجد دے اندر اتھے جا کے وقت دوبارہ نماز دی نیت چبت دیئے نے اللہ دے نبی دی گھر والی آدھیے مہرانہ پہلے تا مسجد چ گئے منگن واسطے اللہ دے کول تے ہن کیوں گئے فرمان دے نے جس وقت میں گئی آکے قریب جا کے میں سنے اللہ دے نبی اللہ دا شکر بھی ادا کرے کرن دین تے اللہ نو پیا دین اللہم انی رضیت ان عثمان فرزانو اللہ عثمان میرا دل خوش کر دیتا ہے اللہ تو عثمان سے راضی ہو جا نعرہ تکبیر شان عثمان بھائیو یاد رکھو اللہ دی نعمت مل ونجے وقاس بھائی اللہ دی رحمت ہے بیٹی ایک لحاظ نال نعمت بھی ہے مولانا عثمان شاہ صاحب آدھے پیان پہلے رحمت آندھی ہے تے وقت نعمت دیاں بہارا لگ رہندیاں ہوندیاں یقیناً ایسے ہی ہے بڑی چنی ہوئی بات کی ہے اس نے اچھا توجہ نال گل سنو جے نعمت مل ونجے تا نعمت دا شکریہ بھی ادا کرنا چاہیے اللہ دے نبی دی ایک اور حدیث یاد آ گئی تھی پچھلی گل یاد رکھنی ہے مینوں یاد ہے اللہ دے نبی دی ایک اور حدیث ہے ان اللہ لیرضا عن العبد اللہ اس بندے تے بندی تے اس وقت ڈاڈا خوش تھیندا ہے جیڑا بندہ اللہ دی نعمت استعمال کرن لگے تا بسم اللہ چا پڑے تے اللہ دی نعمت استعمال کر لے تے الحمدللہ چا پڑے نعمت تو پہلے بھی اللہ دا نام چلاوے تے بعد وچ اللہ دا نام چلاوے اللہ دے نبی نے فرمایا اس بندے تے بندی تو اللہ ڈاڈا خوش ہوندا ہے صبح شام کھاندے پیندے کتنی نعمت استعمال کریں دیا میدہ ہی خراب ہو ویندہ ہے وہ دے باوجود نہ کریں بسم اللہ منہ چ نکلے نہ کریں الحمدللہ نکلے اللہ سانو شکر دی توفیق دے دے خیر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے ادب دی گل پیا کردہ پیچھے چلے جاؤ ابو بکر تیری بڑی شان ہے پر محمد دا ادب دا بڑا لحاظ ہے عمر عثمان علی وغیرہ وغیرہ سارے صحابہ سن لو یہ میرے نبی دی موجودگی دے اندر تواڈی آواز اچھی ہو گئی میرے نبی تو میں اللہ اس گل نو کدی بھی معاف نہیں کرنا اس گل دی اجازت میں نہیں دیندا اللہ ترفعوا اصواتکم اپنی آوازانو نبی دی آواز تو جھکا رکھو ٹھیک ہے ہون اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم تو دنیا تو رخصت ہو گئے اپنی 63 سالہ زندگی مبارک گزارن تو بعد اے ہون اس آیت کی میں عمل تھی سی نبی پاک تہن تا انہوں دی آواز اونچی آواز نہیں کرنی ہون نبی پاک دنیا تو رخصت ہو گئے ہون اس آیت کی میں عمل تھی سی علماء نے فرمایا ہون بھی عمل تھی سی کی میں عمل تھی سی دو طریقے نال عمل تھی سی ایک عمل انج تھی سی کہ تواڈے سامنے نبی دی حدیث اے جیری نبی دی گل ہے حدیث نبی کی بات ہے نا فرمایا تواڈے سامنے نبی پاک دی حدیث بیان تھی وے اس وقت اپنی گل اگوں نہیں من دے منیاں بھائی میں تا فلاں جگہ تے انج پڑے ہے فلاں انج آدھا نا جدو محمد دی گل آ ونجے اپنی آواز نو اچا نہیں کرنی یہ ایک طریقہ ہے نبی دی گل دے اگے سر تسلیم خم ہے سر جھکا دو نبی کی بات کے سامنے نمبر 2 گل ہے کہ اللہ دے نبی دے روزہ مبارک تے جس وقت ونجو اتھے بلند آواز نال بالکل گفتگو نہیں کرنی ادب تے احترام دا لحاظ رکھ دے ہویا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے روزہ مبارک تے صلاۃ و سلام پڑھنے او اتھے بھی ادب دا لحاظ یہ آواز اونچی نہ ہوے تھک نو پہ ہن میں تانوں گل آخری سناواں تے دعا کراں آخری گل ہے نبی کریم دا ادب دے 2 طریقے تا اللہ دس دیتے ہیں نا
بھئی انج کرنا ہے تو انج کرنا ہے. ہن اصل گل یہ ہے نبی دا ادب کرنا دا طریقہ کیا رہے. ایک طریقہ سن لو, ٹو دا پوائنٹ شارٹ کٹ, پھر بات ختم کرتے ہیں. نبی دے ادب دا طریقے واسطے ایک مثال سمجھو. بندے دی ہوئے بیوی, گل سمجھنی ہے ذرا, بندے دی ہوئے زوجہ بیوی, وہ آکھے اپنے خامد نوں میں تیرا بڑا احترام کریں دیاں, بڑا لحاظ رکھیں دیاں, تیری بڑی قدر کر دیاں, لیکن او دے کم اے ہون کہ او خامد دے بجائے کسی اور بندے دی گل من کے چل دی ہوئے. گل سمجھنی ہے ذرا, میں کچھ بتانا چاہتا ہوں, کچھ سمجھانا چاہتا ہوں, ٹھیک ہے. بیوی ہے, بیوی زوجہ, وہ کہتی ہے, وہ آدھی ہے میں تیرا بڑا احترام کر دیاں, قدر کر دیاں, لحاظ کر دیاں, لیکن جنے دی گل نہیں منیں دی تے کہ ہور دی گل منیں دی ہے. ایمان امانت دیانت نال دسو, اے عورت اپنے خامند دی ادب والی ہے کہ نہیں؟ کیوں آدھی میں ادب کریں نہیں, تو سوادے ادب والی نہیں. تو یقیناً اس دا جواب ایو ہی ہے بھئی ادب والی تاں ہویا جو جنے دی گل ہی منیا. گل نہ منے خالی نعرے مارے میں تیری دیوانی تے میں تیری پروانی تے میں فلا انج کر کے نعرے مار دی راوے تے گل خامن دی نہ منے تا اسا سارا آنکھنا ہے بھئی اے غدار ہے. انہاں رکھسانا اے غدار ہے, میں سمجھو کہ پرچی آ گئی ہے. اچھا تو اے خامن دی غدار ہے, کیوں ادھا دعویٰ ہو رہے تے عمل ہو رہے. بس یہ گل ذہن میں رکھنی ہے. ہن میری گل سمجھایا ذرا. ایک بندہ آدھا ہے میں نبی دا ادب کریں گا, توجہ نا, ایک بندہ آدھا ہے میں نبی دا احترام کریں گا, نبی نال میں عشق ہے والے ہانا محبت ہے, یا نبی اللہ یا رسول اللہ لبے گیا فلاں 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 فلاں. بندہ زور لیندہ ہے, لوگوں نو اخوامنا چاہندہ ہے کہ میں نبی نو منیں دا, نبی دا احترام کریں دا, تے اس دے سر دے والاں تو لے کے تے پیر دے ناخن تک, صبح تو لے کے تے رات سمدیاں تک, جوانی دی ابتدا تو لے کے تے بڑھے ہوندیاں تک, ہر موڑ تے وہ نبی دے طریقے نو فالو ہی نہیں کرتا, عمل ہی نہیں کرتا, غیران دے طریقہ تے چل دا ہے. سیدھی گل دسو, اے بندہ نبی دا با ادب تے احترام والا ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا. او بندہ نبی دے احترام تے ادب والا ہے, یہ نبی دی گل من کے چلے. اور اللہ فرمایا سنو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ, میں نبی نو ایک آئیڈیل تے ماڈل بنا کے تمہارے سامنے پیش کیتا ہے. اللہ فرمایا میں ماڈل بنا کے تمہارے سامنے پیش کیتا ہے, تسا میرے محمد نو ویکھ دے جاؤ, جویں میرا محمد کرے اونج کرو, جویں کھاوے اونج کھاؤ, جویں پیوے اونج پیو, جویں سمے اونج سمو, جویں بولے اونج بولو, جویں چلے اونج چلو, جویں میرا محمد کرتا جائے. میرا محمد جنہیں شادیاں کرے اونج شادیاں کرے, جنہیں فوتیاں بھگتا ہے اونج فوتیاں بھگتا, جویں دنیاوی معاملات اس قسم دے بھی تساں دے ونجو میرے محمد نو تے میرے نبی دی نقل کر دے جاؤ. نقل کرنا تہاڈا کام میں, جنت دا حقدار بناونا میں خدا دا کام ہے. گل انہاں رہے. ہن توجہ نال گل سنو, بالکل باتا دا پہ آخری کر اے جمعے تے میں یاد آ رہا ہوں, آخری کل تے لیکن 5 منٹ باتی لگ رہے ہیں. اچھا تو سان دے جمعے تے چلو دل پونے تو آ بھی نا اپنی پسند جیرے نہیں آندے, پر آج تو سن لو ابھی ایسا ہوتے جمعے تے کے آدھے راندے ہیں. اللہ جیری گل نبی کریم علیہ السلام نو ویکھ دے جاؤ نا, تو سب کر دے جاؤ. اے کرنا تواڈا کام تے جنت دا وارث بنا کے حقدار بناونا میرا کام ہے. نماز ٹائم نہیں ہوگی. اچھا چلو میں مکہ لگا. اچھا ہون گل سننی ہے. نماز اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا سلو کما رأیتمونی اسلی, لوگوں انہیں نماز پڑھو جنہیں میں محمد پڑھدا. پتہ نہیں نا انہیں پڑھنی ہے نا, الحمدللہ انہیں پڑھ دیا. اللہ فرمایا انہیں میرا محمد جیرا کامی کرے تو سا انہیں کرو.
ہوں اپنے ساری زندگی تے اعمال تے غور کر کے فکر کرو، سوچ بچار کرو کہ یار میرا نکاح دا موقع ہوئے، پرنیون دا موقع ہوئے، شادی بیاہ ہوئے، خوشیاں ہون، اس موقع تے میرے نبی نے کے کیتا ہے تے میں کے پیا کرنا، غور کرنا چاہیے نا۔ اے کوئی دیوبندی تے سنی تے وہابی تے اہل حدیث تے شیعہ دی گل نہیں، اللہ دی قسم ہے اے میرے محمد دی گل ہے تے میرے قرآن دی گل ہے، اے تواڈا ہی محمد ہے، تواڈا ہی قرآن ہے، میرا ہی ہے تے تواڈا ہی ہے، اس تو ہٹ کے نجات کوئی نہیں تے بندہ اس تو منہ موڑے تا برباد ہو ویندا ہے۔ میں اس واسطے تواڈی توجہ پہ دے لینا اس پاسے تے کوئی ہو ونجے فوتگی، کوئی مرنا ہو جائے، فوتگی ہو جائے، اس موقع تے بھی دیکھو میرے نبی دے دور وچ بڑیاں فوتگیاں ہوئیاں، بڑیاں فوتگیاں ہوئیاں، میرے نبی نے کینے نبھائیاں۔ ایک گل مولوی یاد ہے، مولوی صاحب دکھا، مولوی کہتا ہے فلاں نبی پاک نے انگ کیتا ہے، اور گل ہے نبی پاک کتھے عمل کر کے دکھایا، سانو دکھا تا صحیح ذرا یہ کم اساں کر دیں فوتگیاں دے موقع تے، کیا نبی کریم کیتن؟ اگر کیتن نبی پاک صلی اللہ علیہ وسلم تا اللہ دی قسم او دین ہے، یہ جان بجھ کے الٹ کریں دا اس دے او بندہ بہت بڑا مجرم ہے، ٹھیک ہے؟ تے اگر اللہ دے نبی نہیں کیتے تے وقت بندہ آکھے بھئی یار خیر چنگا کام کراں چا، چنگا کام میرے تیرے آکھا نال نہیں بندا، چنگا کام تاں بندا ہے جو اللہ حکم دے وے محمد کر کے دکھاوے، او چنگا کام میں۔ اللہ قرآن چاہے سورۃ مائدہ پہلا رکوع ہے، اس سے اللہ فرمایا الیوم اکملت لکم دینکم۔ او لوگو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم سن 9 ہجری دے اندر آپ صلی اللہ علیہ وسلم کھلوتے ہیں اپنا میدان عرفات، اتھے سن 10 ہجری ہے، اللہ دے پاک پیغمبر کھلوتے ہیں میدان عرفات، حج دا موقع ہے، اللہ پاک ایت نازل کی تھی الیوم اکملت لکم دینکم، اے میرا سونا آج اساں اپنا دین مکمل کیتا نہیں چاہ، یہ دین آدم علیہ السلام تو ٹردہ آئی نا تو آدھے تے آکے آجو مکمل ہو گیا ہے، وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي، یہ نعمت ہے نا دین اسلام، اس نو اساج پورا چکیتا ہے، کہ مانا جیریاں شیعہ دین بنان دیاں اہل ہننا انہاں نو اسا دین بنایا ہے، جیریاں دین بنان دے قابل نن انہاں نو اسا دین نہیں بنایا۔ ہون اگر کوئی بندہ اس تو بعد کہ چیز نو آکھے بھئی اے بھی دین ہے تے نبی پاک دے عمل تو حدیث تو قرآن تو ثابت نہ ہوئے تو یاد رکھو اللہ آدھے او دین نہیں۔ اس واسطے کسے نالا ساری ٹکر نہیں، کسے نالا ساری زد نہیں، ہاتھ جوڑ کے منت ہے اللہ دا واسطہ ہے، نبی دے ادب دا طریقہ کہ ہے یہ گل نبی دی ویکھو، نبی دی سنو، اس دے مطابق عمل کرو۔ تو انہوں مثال میں دیتی ہے بیوی ہوئے تے جنے نو آکے میں تیری وفاداراں تے محبت کرنیاں دیوانیاں تے گل جنے دی نہ منے گوانڈی دی منے تے غدار ہے، اللہ فرمایا تے تو ہی دعویٰ کریں جو اسا نبی دی عاشق تے دیوانیاں تے گل نبی دی نہ منو تے گل ہوران دی منو تو تے غداری آکھ سکتے ہیں، وفاداری نہیں ہوندی۔ اچھا دو گلاں ہو گئی ہیں کہہ رہی ہیں فَلْيُحْسِنْ اسما، بچی دا نا چنگا رکھو، نمبر 2 اس کو ادب سکھاؤ تے ادب تو گل چلی تے او کڈو پھرتے پھراندے آ گئے تے نمبر 3 بات آخری بات بچہ اگر جوان ہو جائے تو او دی شادی کرو، او دے رشتے دا بندوبست کرو، فتنیاں دا دور ہے اس دے اندر تاخیر نہیں کرنی چاہیے۔ میں 3 جملے لین حدیث تو اس دی وضاحت قرآن و سنت دے مقامات پیش کیتے ہیں۔ اللہ تو دعا ہے اللہ تعالیٰ میرا چند منٹ گفتگو کرنا اپنی برکات قبول فرمائے، دیگر جو بیان میں تو پہلے ہوئے ہے اس نو بھی اللہ قبول فرمائے، اساں سارے نو اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرمائے۔ ہاں بھائی وقاص نہ ہے تو ہاں جی، انہاں دی والدہ محترمہ فوت ہوئیں کچھ دن قبل، مہینہ ہون والا تقریباً 10 دے پیان، انہاں واسطے سپیشلی دعا کرو اللہ تعالیٰ انہاں دی بخشش فرمائے، کروٹ اللہ تعالیٰ انہاں نو جنت دے درجات اللہ تعالیٰ بلند نصیب فرمائے، انہاں واسطے بھی دعا کرو۔ یہ بچہ کل فوت ہے او دے والدین لواحقین دے صبر واسطے دعا کرو، اللہ تعالیٰ جنہوں کوئی تکلیف یا آزمائش رکھا ہے انہاں واسطے بھی دعا کرو، اللہ ہر کہیں دی پریشانیاں دور کرے۔ دعا کرا دیں۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین
وعلى آله وصحبه أجمعين يا الله يا رحمن يا رحيم يا كريم. اللهم إنا نسألك إيمانا كاملا وعملا متقبلا ورزقا واسعا طيبا وشفاء من كل داء. اے اللہ ہم سب کو ایمان کامل نصیب فرما. اے اللہ علم نافع عطا فرما. اعمال صالح کی توفیق نصیب فرما. اے اللہ ہر قسم کی بری حرکات سے ہمیں محفوظ فرما. ہر قسم کے فتنوں سے ہم سب کو, ہماری اولادوں کو, ہماری خواتین کو, مردوں عورتوں کو, سب کو یا اللہ ہر قسم کی فتنوں سے محفوظ فرما. یا اللہ دجالی فتنوں سے محفوظ فرما. اے اللہ دنیا آخرت کے امتحانوں سے ہماری حفاظت فرما. آزمائشوں سے ہماری حفاظت فرما. تو ہمارا والی اور مددگار بن جا. یا اللہ ہم سے راضی ہو جا. یا اللہ بچی کی آمد پر خوشی مناتے ہوئے, حالانکہ تیرا قرآن کہتا ہے وَإِذَا بُشِّرَ أَحَدٌ بِالْأُنْثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ, کہ کچھ لوگ ایسے ہوتے ہیں جن کو بچی ملے تو ان کے چہرے کالے ہو جاتے ہیں, چہرے پر غصہ آ جاتا ہے. مولا انہا بچی دا بڑے اچھے طریقے نال ویلکم کیتا ہے, بس سیلیبریٹ کیتا ہے, پروگرام منعقد کیتا ہے, قرآن و سنت دا واز کروایا ہے. اے اللہ اس ساری برکتاں اس گھر والے انہوں سارا نو عطا فرما دے. اللہم تقبل منا انکا انت السمیع العلیم. وصلی اللہ علیہ وسلم.